مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی فوج کی طرف محاصرے، تلاشیاں، چھاپیاں اور جبری اقدامات وچ حالیہ تیزی اس حقیقت کو مزید عیاں کر دی ہے کہ بھارت خطے بھی طاقت دے بلبوتے اتے اپنے ناجائز قبضے کو برقرار رکھنے دی بھونڈی اور ناپاک کوشش کر رہا ہے۔ مقبوضہ علاقے دی طول و عرض وچ بڑے پیمانے اتے کریک ڈاؤن، ٹرن پھرن اتے پابندیاں اور کاراں دی تلاشی اس گل دا ثبوت ہے کہ کشمیری عوام کو اجتماعی سزا دیتی جا رہی ہے۔ نام نہاد سیکیورٹی خدشات اور یوم جمہوریہ جیسی تقریبات دے بانے یہ کاروائیاں در حقیقت خوف و ہراس پھیلانا اور سیاسی آواز کو دبانے دا ایک منظم حرب ہے۔ بھارتی خونخوار ایجنسیاں بالخصوص NIA اور SIA دا کردار بھی نہایت غلیظ ہے، جڑے محض تفتیش دے نام تے ظلم و ستم وچ ملوث ہیں۔ ڈاکٹر غلام نبی فائی جیسے ممتاز کشمیری دانشور دی جائیداد ضبط کرنی اس گل دا واضح ثبوت ہے کہ بھارت نہ صرف مقبوضہ ریاست جموں کشمیر وچ بلکہ بیرون ملک بھی کشمیریاں دی آواز کو دبانے اتے تلیا ہوا ہے۔ یہ حرکتاں اختلاف رائے کو دبانا اور عالمی سطح اتے کشمیر کاز کو اجاگر کرنا والے کو نشانہ بنانے دی پالیسی دا حصہ ہیں۔ کل جماعتی حریت کانفرنس اور دوئی کشمیری تنظیماں دے بیانات اس حقیقت دی گواہی دیندن کہ مقبوضہ خطہ وچ انسانی حقوق دی پامالی ایک معمول بن چکا ہے۔ اس ظلم وچ 5 اگست 2019 کی بعد خطرناک حد تک برباد ہوا ہے۔ خصوصی حیثیت دے خاتمے کی بعد کشمیر ایک کھلی جیل دا منظر پیش کر رہی ہے، جتھے قانون، انصاف اور انسانی وقار فوجی بوٹاں تلے روندے جا رہا ہے۔ بھارت دا طرز عمل نہ صرف اقوام متحدہ دی قرارداداں بلکہ عالمی انسانی حقوق دے اصولاں دی بھی سنگین خلاف ورزی ہے۔ اور وقت آ گیا ہے کہ دنیا اس ریاستی جبر دا سنجیدگی دے نال نوٹس کرے اور کشمیری عوام دے حق کی خود ارادیت دی حمایت وچ عملی اقدامات کرے۔